حلیمہ میں تیری سعادت تو صدقے، حلیمہ میں تیری سعادت تو صدقے، تو مدنی دا جھولا جھولندی رہیے، یا ربی اب کی لنا محمد، یا ربی اب کی لنا محمد، سنی لوریاں تو سنندی رہیے، یا ربی اب کی لنا محمد، لباں اتے لب رکھ کے تے گد گدا کے، لباں اتے لب رکھ کے تے گد گد گدا کے، اے غوجے نشے بھی پچھندی رہیے، یا ربی ابقی لنا محمد، یا ربی ابقی لنا محمد، انگلی پکڑ کر کے ویرے دے اندر، کیا شان ماجی حلیمہ سعدیہ دی، انگلی پکڑ کر کے ویرے دے اندر، انگلی پکڑ کر کے ویرے دے اندر، تو رب دے سجن نو ٹرندی رہیے، یا ربی اب کی لنا محمد، انگلی پکڑ کر کے ٹھوڈی ہلا کے، کہو سبحان اللہ، انگلی فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، امام القبلتین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں اور عزیز ساتھیوں، درد دل نل اے دعا فرمانا کہ جنہاں نے اس پروگرام دا اہتمام کیتا ہے، میری مراد محترم بھائی محمد عرفان، بھائی محمد طارق محمود رحمانی صاحب، بھائی محمد بلال انصاری صاحب اور دیگر انہاں دے رفقاء نے بڑی محبت کا اظہار فرمایا کہ اپنے اس ناچیز بھائی نو مدعو کیتا ہے، اللہ انہاں دی محبت نو قبول فرمائے اور اللہ اس پروگرام نو ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ پیارے بھائیو، اس مالک دا شکریہ ادا کرنا چاہیے کہ جس مالک نے اس غیر گزرے دور دے اندر
اپنے مقدس پاک گھر وچ آن دی توفیق نصیب فرمائی۔ اللہ ساڈے ساریاں دا مل بیٹھنا قبول فرمائے۔ آئیے ذرا غور فرمانا، میں چند گزارشات تھوڑے گوش گزار کرنا چاہنا۔ موت اور موت تو بعد جنت، اس چیز کا تذکرہ بڑے ہی اختصار نال میں کرنا چاہنا۔ اللہ صحیح بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ پیارے بھائیو، اللہ رب العزت نے انسان نو پیدا کر کے انسان نو بے یارو مددگار چھٹ نہیں دیتا۔ انسان نو اللہ رب العزت نے بیکار جیا بنا کے چھٹ نہیں دیتا، بلکہ اللہ رب العزت نے انسان نو اپنے احکامات دا پابند بنا دیتا ہے۔ انسان دی فطرت نو اسلام دی فطرت کہہ دیتا ہے۔ آئیے ذرا غور فرمانا، اے ساری کائنات دا نظام جڑا سی بڑا تاریخی انداز نال دیکھ رہے ہیں، اے بڑا مضبوط تر نظر آ رہا ہے، پر پیارے بھائیو اللہ ذوالجلال والاکرام نے نظام بیان فرمایا ہے کہ ساری کائنات دا نظام اے عارضی نظام ہے۔ آسمان عارضی ہے، زمین عارضی ہے، اے ستارے عارضی نے، اے چند تے سورج دا آنا جانا اے عارضی نے، اے بڑے بڑے بلند و بالا پہاڑ نظر آندے نے، اے ساری کائنات دا نظام عارضی نظام ہے۔ اور اس چیز کا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن نو بڑی محبت نال سماعت فرمانا، اور میں تو آڈے کل مہمان دی حیثیت نہ لایا، بڑی دور دراز تو چل کے آیا۔ پیارے بھائیو، محبت دا اظہار قرآن پاک دے نال کرنا ہے۔ آؤ ذرا غور فرماؤ، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان مقدس تو ارشاد فرما دے وہ، فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے دنیا کائنات دا نظام جیڑا ہے اے عارضی جا نظام ہے نا۔ آسمان ایک وقت آئے گا، آسمان نے بھی فنا ہو جانا ہے، اے زمین نو ایک وقت آنا ہے، فنا ہو کر کے رہ جانا ہے۔ اے چاند تے سورج جیڑے نے اے لپیٹ کر کے زمین دے اندر بکھار دیتے جان گے، آسمان دے ستارے جگمگ کردے پھر دینے، لیکن قرآن کہہ رہا ہے اے ستارے چڑھ جان گے۔ اللہ دے قرآن نے تذکرے فرمائے، اللہ فرما دینے اذا السماء انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ يَا أَيُّهَا الْإِنسَانُ مَا غَرَّكَ بِرَبِّكَ الْكَرِيمِ۔ اللہ احکام
الحاکمین فرما رہے ہیں آسمان جدوں پھاڑ دیتا جائے گا آسمان پھٹ جائے گا ستارے بکھر کر کے زمین تے ڈگ پین گے اللہ ذوالجلال فرماندے نے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ جدوں جناب قبراں نو پھاڑ دیتا جائے گا اللہ ذوالجلال فرماندے نے جدوں سمندراں نو پھاڑ دیتا جائے گا پھر ایک وقت آلے اللہ کام الحاکمین دے دربار وچ حاضری ہونی ہے رب العزت دے سامنے گناہگاراں نو بھی آنا ہی پینا ہے اللہ دے سامنے اللہ دے نیکوکار بھی آنے نے اللہ دے سامنے اللہ دے پیاریاں نو بھی آنا پینا ہے اور رب العزت دے سامنے انہاں نو بھی آنا پینا ہے جڑے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کر دینے قدم قدم تے ان دے رسول دیاں نافرمانیاں کر دینے میرے بھائی ایک ایک لمحے دا حساب احکام الحاکمین نو دینا ہی پینا ہے علمت نفس ما قدمت و اخرت جو دنیا تے پیچھے ہے اگے جا کے کٹنا ہے جو دنیا تے جی پہ دنیا تے رہ کے جو کچھ کیتا ہے وہ آخرت میں جا کے کٹ لینا ہے میرے بھائی جو بیچنا ہی وہی جا کے کٹنا ہے دنیا دیا مسالہ لیندے ہونا کدی ککر دے درخت انگور نہیں لگے جو بیچے آئے وہی تسی پایا ہے کدی جناب انگوراں دیا ویلاں تے خربوزے نہیں لگے اور جناب ڈالی تے کدی انار نہیں لگے جو بیجنا ہی وہی کٹنا ہی عالمت نفس ما قدمت و اخرت اگے چل کے انسان دی فقیت سمجھا دیتی ہے انسان نو تنبیہ فرما دیتی ہے اللہ فرماتے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم یا ایھا الانسان اے انسان ما غرک بربک الکریم تینوں تیرے رب تو کس چیز نے غفلت اندر کر دیتا ہے ماں غرہ کا کی ہو گیا تینوں بندیا ماں غرہ کا کیڑی چیز نے تینوں توکھے اندر رکھ دیتا ہے کیوں نہیں تو اپنے مالک دا ہو کر کے رہ جاندہ کیوں نہیں اس مالک دا ہو کر کے رہ جاندہ وہ کیڑا مالک اللہ دی خالق کا فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا بل تکذبون بالدین اللہ رب العزت نے تیری اوقات تینوں سمجھا دیتی او بندیا اللہ دیا کدی موت نو یاد کر کدی اس حقیقت نو یاد کر جدوں ماں دے رحم دی اندر اللہ نے تیرے چھوٹے چھوٹے ہاتھ بنا دیتے اللہ نے ماں دے رحم دے اندر تیریاں چھوٹیاں چھوٹیاں اکھاں بنا دیتیاں اللہ رب العزت نے ماں دے بطن دے اندر تیریاں پرورشاں کیتیاں اللہ رب العزت فرماندے نے میں پرورشاں بھی سمتاج کیتیاں نے اللہ دی خلق کا فسوا کا درست کر کے تینوں بنایا تیرے ہتھاں نوں درست کر کے بنایا تیرے متھے نوں جانور کا تراش کر کے بنایا کتے دماغ عطا کر دیتا سوچن دے مادے وچ پیدا کر دیتے نے کتے رب العزت نے زبان عطا کیتی ہے زبان دے وچ اللہ نے بولن دیاں طاقتاں پیدا کر دیتیاں نے میرے بھائی اللہ رب العزت
العزت فرما رہے ہیں فی ای صورت ما شاء رکبک، پھر میں جویں دا تینوں چاہیا ہے اوویں دا ہی تینوں بنا کے وکھا دیتا ہے۔ او بطن ماں دے اندر بھی مہمانی تیری، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، دس کنے کیتی نگہبانی تیری، کنے تینوں اوتے رزق ہے پہنچایا، اندھیروں باہر سلامت لے آیا، کندے حکم دے نال او دس جیندا رہے جدوں دند نہیں سن تے دودھ پیندا رہے او کندے حکم دے نال دس جیندا رہے جدوں دند نہیں سن تے دودھ پیندا رہے تے کنے تینوں ٹرنا تے پھرنا سکھایا، کنے تینوں چلن دا ول ہے سکھایا، کنے تینوں چھوٹے وڈا بنایا، تو احسان اوندے دا کی مول پایا۔ او بندے غور کرنا، رب العزت نے تینوں بنایا، اللہ کم الحاکمین نے تیری اوقات تینوں دس دیتی ہے۔ اللہ فرماندے نے او میرے بندیا اے ساری کائنات دا نظام پھر ایک وقت آنا ہے جدوں آسمان بھی ختم ہو جانے نے، جدوں ساری کائنات دا نظام بھی ختم ہو جانا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ایک اور بھی بات ارشاد فرما دیتی ہے، اللہ فرماتے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ کم الحاکمین فرمان دینے کل نفس ذائقۃ الموت، ہر ایک نے موت دا پیغام لے کے رہنا ہے، ہر ایک نو موت آ کر کے رہنی ہے۔ موت موت چھوٹیاں نو نہیں نہ ویندی، موت وڈیاں نو نہیں ویندی، نو موت جیڑی ہے امیراں نو نہیں ویندی، موت غریباں نو نہیں ویندی، موت وا کر کے رہنی ہے نا، موت آپ آوازاں دے دے کے کہہ رہی ہے، موت کہے میں جس گھر اندر اپنا قدم ٹکاواں، موت کہے میں جس گھر اندر اپنا قدم ٹکاواں، میں دکھاں درداں دیاں بارشاں پاواں تے خوشیاں خاک ملاواں۔ موت جڑی ہے نا اس طرح خوشیاں اپنی جگہ تے نے، بیٹے دیاں تیاریاں نے نا، شادی دا پیغام ہو چکے ہیں، شادی دیاں تیاریاں ہو چکیاں نے، ماں اپنی جگہ تے خوش ہے، ماں اپنی جگہ تے خوشی دا اظہار کر رہی ہے، باپ اپنی جگہ تے خوشی دا اظہار کر رہا ہے، پر میرے بھائی نہ تے موت دی ویندی اس گھر دے وچ خوشیاں نے نا، اچانک غمیاں ہو جان گیاں تے باپ پریشان ہو جائے گا، اچانک غمیاں آ جان گیاں تے ماں پریشان ہو جائے گی، اچانک موت دا پیغام آ جائے گا تے ساریاں خوشیاں خاک وچ مل کر کے رہ جان گیاں نا۔ تے میرے بھائی موت نہیں نہ چھڑ دی، بڑے بڑے آئے تے چلے گئے، بڑے بڑے متکبر ظالم آئے تے چلے گئے، بڑے بڑے فرعون آئے تے چلے گئے، بڑے بڑے قارون آئے تے چلے گئے، بڑے بڑے حمان آئے تے چلے گئے، فرماندے نے بڑے بڑے متکبر ظالم سوخ مزاجاں
والے بڑے بڑے متکبر ظالم سوخ مزاجاں والے اسرائیل حرانے جس وقت گل وچ سنگل ڈالے اور کوئی نہ بولیا جدوں سپاہیاں مار لیاں ہاتھ کڑیاں جو دن آون نیڑے نیڑے نکل جسن سب اڑیاں ہوں تو تے بندے نو بندہ ہی نہیں نہ سمجھدا چار ٹکے کی تیرے کول آ گئے نے ٹوکریاں کی تیرے کول آ گئیاں نے مالو سر کی تیرے کول آ گیا تیری سون وچ سریا پی گیا آکڑاں تیریاں ختم نہیں ہوندیاں تو بندے نو بندہ ہی نہیں ہونا سمجھدا پر میرے بھائی جدوں موت دا پیغام آ جاندا ساریاں آکڑاں ختم ہو جاندیاں اے ساریاں جڑیاں تیریاں خوشیاں نے نا اے خاک وچ مل کر کے رہ جانیاں نے نا آنا ذرا غور فرما موت تو بعد اللہ دے دربار وچ پیش ہونا احکام الحاکمین دا دربار لگنا رب العزت اپنی عدالت دی کرسی تے تشریف فرما ہونگے اس دن میرے بھائی ہر کوئی پریشان ہوئے گا چھوٹیاں چھوٹیاں نیکیاں کرنے والا پریشان ہے وڈے وڈے نیکیاں دے پہاڑ کھڑے کرنے والا پریشان ہے میرے بھائی غور کر آج اس دن اللہ دے نبی پریشان نے کیوں اللہ دی عدالت دے وچوں آج جڑا انعام ملنا پتہ نہیں کینوں نصیب ہونا احکام الحاکمین دا جدو دربار لگ جانا اللہ رب العزت اپنی کرسی تے تشریف فرما ہونگے میرے بھائی دنیا تے آکڑا وکھانا دنیا تے تکبر کرنا دنیا تے لوگاں نو حقیر جاننا دنیا تے اپنیاں بادشاہیاں دکھانا دنیا تے اپنیاں چدارتاں دکھانا اس تے رب العزت فرمان گے این الجبار این القہار این الملک او کتھے نے بادشاہ کتھے نے چاپر حکمران جی کتھے نے اپنے آپ نو بادشاہ سمجھن والے این الجبارون این القہارون کتھے نے اپنے آپ نو زبردست و زبردست سمجھن والے کتھے نے اللہ رب العزت جدو اینی کو گالی ساتھ فرمان گے اللہ ذوالجلال دی قسم ساری دنیا دے لوگ نیمی پا کے کھڑے نے کسے نو جرت نہیں ہوئے گی آنکھ اٹھا کے گل بھی کر سکن اس نے رب العزت فرمان گے آنا المالک اللہ کہیں گے انل مالک میں ہی تے بادشاہ آج میریاں ہی حکمرانیاں چلن گیاں آج میریاں ہی بادشاہیاں چلن گیاں پھر اللہ دی عدالت دی کرسی تو انصاف ہوئے گا جنہ دنیا تے چنگے عمل کیتے ہونگے اللہ دے دربار وچو چنگا صلہ مل جائے گا جنہ دنیا تے نیکیاں کیتیاں ہونگیاں اچھا اجر عظیم ہونا نو دیتا جائے گا میرے بھائی اے سارے انو ایک وٹے دے نال تے نہیں نہ تو لیا جانا اے حجاں کرن والے بھی تے ہوتے ہونگے عمرے کرن والے بھی تے ہوتے ہونگے صفا تے گوٹے کسا کسا کے قرآن نو یاد کرن والے بھی تے ہوتے ہونگے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرن والے بھی ہوتے ہونگے رب العزت دے دربار دے وچ اوتے سارے انو ایک وٹے دے نال نہیں نہ تو لیا جانا اوتے تہجداں پڑھن والے بھی تے ہونگے اوتے 5 وقت دیاں نمازاں پڑھن والے بھی تے ہونگے اس رب العزت دے دربار دے وچ قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرن والے بھی ہونگے اللہ دے رسول دیاں قدم قدم تے نافرمانیاں کرن والے بھی اوتھے موجود ہونگے اوتھے ساری کائنات دے لوگاں دے سامنے اللہ
اللہ عدالت دا انصاف کرن گے اللہ دی عدالت تو سچی کندی عدالت ہو سکتی ہے اللہ دی عدالت تو بڑی کندی عدالت ہو سکتی ہے میرے بھائی دنیا تے رہ کے سیشن جج دے سامنے کھڑا ہونا تے تھر تھر کمبنا ہے انسپیکٹر دے سامنے کھڑا ہونا تے تھر تھر کمبنا ہے ڈی ایس پی دے سامنے کھڑا ہونا تے تھر تھر کمبنا ہے لاہور دے اندر کسے جج دا سامنا کرنا تے تھر تھر کمبنا ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اس مالک تو وڈا کائنات دے اندر جج ہی کوئی نہیں اس خالق تو وڈا کائنات دے اندر جج ہی کوئی نہیں اس مالک دے فیصلے انصاف تے مبنی فیصلے ہون گے اللہ رب العزت دا قرآن کہہ رہا ہے فمن زوزیا انصاف ہو رہا انصاف فمن زوزیا عن النار وادخل الجنت فقد جیڑا اس دن جہنم دی اگ کولوں بچ جائے گا جہنم دی اگ کولوں جیڑا بچ جائے گا اللہ دی جنت دا داخلہ جنوں میسر آ جائے گا اللہ ذوالجلال دی قسم او بندہ کامیاب ہے اس طرح کر کے نا جدو رب العزت اپنی کرسی تے تشریف فرما ہون گے اللہ احکم الحاکمین اس طرح سجے ہاتھ وچ ایک نامہ اعمال جیڑا اٹھاون گے اللہ رب العزت ایک چٹھی اٹھاون گے اللہ احکم الحاکمین ایک رجسٹر اٹھاون گے اپنے مومن بندیاں دے سامنے رجسٹر اللہ رب العزت رکھ دین گے اللہ دے بندیاں دے ہتھاں دے وچ انہاں دے نام اعمال دے دتے جان گے اور قرآن نے اس بات دا تذکرہ فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ اللہ رب العزت جدو قیامت دے روز اس مومن بندے نو سجے ہاتھ وچ نامہ اعمال دے دین گے اے بندہ خوشی دے مارے پھلیا نہیں سماریا اچھلتا پھردا ہے پھڑکدا پھردا ہے خوشی دا اظہار کرتا پھردا ہے میں تینج کر کے مثال بیان کرنا وا امتحانات دے دن نے نا اے بھی دعا کرو اللہ جڑے بچے امتحان دے رہنے اللہ ساریاں نو کامیابیاں عطا فرمائے امتحانات ہو رہے ہیں بچے نے سارا سال محنت کیتی ہے محنت دا پھالے نو جدو مل جاندا ہے اینو فرسٹ پوزیشن مل جاندی ہے نا اے خوشی دے مارے پھلیا نہیں سماریا امی نو لبدا پھردا ہے ابو نو لبدا پھردا ہے آ بہن نو لبدا پھردا ہے اپنے ویر نو لبدا پھردا ہے امی ویکھے نا میرا رزلٹ مینوں کامیابی مل گئی ہے ابو ویکھے نا میرا رزلٹ میں پہلی پوزیشن حاصل کر لئی ہے اے خوشی دے مارے بچہ پھلیا نہیں سماریا امی دا کمرہ لبدا ہے ابو دا کمرہ لبدا ہے خوشی دے مارے انتہا کوئی نہیں رہ جاندی اس دن قیامت والے دن اللہ رب العزت فرمان گے اے میرے بندے جنہ دنیا تے رہ کے چنگے عمل کیتے نے نا آ جاؤ اج میں تانوں کامیابی دے ٹکٹ عطا کر دیواں اے بندے دے ہتھاں دے وچ کامیابی دے ٹکٹ آ چکے نے اے بندے بڑے ہی خوش نے قرآن نے تذکرہ کیتا ہے فَيَقُولُوا هَاؤ مُقْرَءُوا
کتابیا جی میں بچان دا امی ویکھے نا میرا رزلٹ بچان دا امی ابو ویکھے نا میرا رزلٹ پڑھ کے ویغ اے بندہ پھلیا نہیں سماریا آندہ لوگو پڑھو تے صحیح نا میرا عمل نامہ لوگو پڑھو تے صحیح نا میری چٹھی ویکھو مینو اللہ نے کامیابی عطا کر دیتی ہے انی زننتو انی ملاقن حسابیا مینو تے اللہ دی ذات دے بڑا ہی بھروسہ سی مینو تے پتا سی میں اپنے مالک نو مل کر کے رہنا وا انیاں گلاں کردا ہی پیا ہے اللہ رب العزت دی طرف آواز آ جاندی ہے اللہ فرماندے نے فہو فی عیشت راضیہ او میرے بندیا جا خوش ہو جا آج تو بعد میں تیرے تے ناراض بھی نہیں ہوواں گا فہو فی عیشت راضیہ جا میری جنت داخل ہو جا آج تو بعد میں تیرے تے غصے بھی نہیں ہوواں گا فی جنت عالیہ میرے بندیا جا بلند و بالا جنت داخل ہو جا قطوفہا دانیہ ان دے پھالی بڑے اچھے نے اللہ رب العزت نے اوتے درخت جڑے لگائے نے انہاں دے سائے بڑے کنے نے اللہ فرماندے نے کتے پھل نے کتے فروٹ نے کتے مختلف میوہ جات نے اللہ دی طرف آوازاں آ جاندیاں نے کلو وشربو آکھو سبحان اللہ کلو وشربو اللہ دی طرف آواز آ جاندی ہے میرے بندیو کھاؤ ایس کرو پیو زمزم پیو طہارت والے مشروب پیو تواڈے واسطے پاکیزہ شہد تیار کر دیتے لے پیو رج رج کے پیو اللہ رب العزت پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رب العزت بالکل تخت نیچے ایک بیری ہے جن دا نام سدرائے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں اپنی آنکھاں نال ویکھ کے آیا ہاں اس بیری دے جڑے پتے نے نا وہ ہاتھی دے کنا جڑے وڈے وڈے پتے نے اور آپ فرماندے نے کڑیاں کڑیاں جڑے مٹکیاں مٹکیاں جڑے اللہ نے اس بیری نو بیر لگا دیتے نے سبحان اللہ حضرت ابو امامہ بہلی رضی اللہ تعالی عنہ اتنا صحابہ کرام دے وچ بیٹھے نے تے گلاں کردیاں نا آپس وچ گلاں کردے پے صحابہ کرام حضرت ابو امامہ فرماندے نے اسی انتظار کردے رہندے کوئی دیہات چوں بندہ آوے کوئی پینڈو جیا بندہ آوے آ کے اللہ دے نبی کولوں سوال کرے ساڈی بھی گل بن جائے اسی تے اللہ دے نبی دے سامنے گل کرن جوگے کوئی نہیں اللہ دے پاک پیغمبر دا شان بڑھائے آپ دا مقام و مرتبہ بڑھائے اسی آپ علیہ السلام دے سامنے گفتگو کریے کہ اللہ دے نبی دی گستاخی نہ ہو جائے اس طرح کر کے صحابہ کرام دا جمع غفیر ایک دیہاتی پینڈو جیا بندہ آیا ہے آ کے عرض کردہ محبوب سونیا تسی جوان دے ہو جنت دے وچ بیری ہے ان دے درخت اللہ پاک نے بیری دے جناب بیر بڑے مزیدار لگائے نے اللہ دے نبی جی بیری دے کنڈے بڑے سخت ہوندے نے اللہ دے نبی جی دسو تے صحیح نا او بیر اسی اتاراں دے کیویں سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابی تو اللہ دا قرآن نہیں پڑھیا اللہ ذوالجلال والاکرام نے اس بیری نو کنڈیاں تو بغیر ہی بنایا ہے اللہ اکبر اللہ آئیے ذرا غور فرمانا موت تو بعد اللہ دی جنت دے وچ مہمانیاں مل جان گیاں آؤ نا ذرا غور فرماؤ میرے تواڈے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا مسلم شریف اندر ایک حدیث موجود ہے. آؤ نظرہ اس امت دا شان بھی سن لو, آمینہ دے لال علیہ السلام دا مقام بھی سن لو. حدیث پاک دے الفاظ نے ان بریدہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل الجنت اسرون ومیت صف وسمانون منہا من سائر الامم واربعون من سائر الامم. حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا روز ہوئے گا, اللہ احکام الحاکمین دے دربار دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آدم علیہ السلام تو لے کے جتنے نبی نے نا عیسیٰ علیہ السلام تک ساری ہوتے جمع ہو جان گے. آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک جنیاں امتاں ہون گیاں سارے جمع ہو جان گے, میری امت دے لوگ بھی ہوتے ہون گے. اللہ رب العزت اینا دیاں 120 صفحہ بنا دیں گے. کنیاں صفحہ 120 صفائیں ندیاں بن جان گیاں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میری امت دا شان وے 80 صفاں کلی میری امت دے لوگ ہی ہون گے. 80 صفاں کلی میری امت دے لوگ ہون گے, باقی 40 صفاں باقی نبیاں دیاں امتاں ہون گیاں. میرے آقا فرماندے نے اس دن نفس و نفسی دا عالم ہوئے گا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہر کوئی پریشان ہوئے گا. آدم علیہ السلام کل جان گے, جناب نوح علیہ السلام کل جان گے, جناب شعیب نبی کل جان گے, جناب خلیل اللہ کل جان گے, جناب کلیم اللہ کل جان گے, جناب ذبیح اللہ کل جان گے, جناب روح اللہ کل جان گے, جناب شعیب نبی کل جان گے, جناب موسیٰ کل جان گے. یہ سارے نبی جواب دے دیں گے آکن گیا جنت دا دروازہ کلان ہے تے آمینہ دے در یتیم نہیں کھلوانا ہے. آج ساڑھا واس کوئی نہیں, آج ساڑھے واس دی گل کوئی نہیں, جننے جانا ہے تے محمد کل چلا جائے صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنت دا دروازہ کھلواواں گا تے میں محمد ہی کھلواواں گا. آقا فرماندے نے سب تو پہلے جنت دے وچ میں ہی جاواں گا, میرے سجے بنے ابو بکر صدیق ہون گے, میرے کھبے بنے حضرت عمر فاروق ہون گے, اس طرح ہتھاں وچ ہاتھ پائے ہون گے. اللہ ذوالجلال دی قسم کیسا سبحانہ منظر ہوئے گا جدو سجے ابو بکر صدیق ہون گے, کھبے عمر فاروق ہون گے, اللہ دے پاک پیغمبر وچکار ہون گے, پچھے نبی دے صحابہ ہون گے. تے میرا ایمان ہے وے انشاءاللہ اسی بھی پیچھے ہوواں گے. کیوں بھئی نمازہ تے اس واسطے پڑھنا ہے نا, روزے تے اس واسطے رکھنا ہے نا, کلمہ تے اس واسطے پڑھے ہے, ماراں تے اس واسطے کھانا ہے نا. اللہ دے دربار اندر نبیاں دا ساتھ مل جائے, صحابہ دا ساتھ مل جائے. اللہ کے دعا کریے اللہ گناہگار تے بڑے ہیں, اللہ سیاہکار تے بڑے ہیں, پر اپنی رحمت دا تینوں واسطہ تینوں تیری رحیمی دا واسطہ آئی, تینوں تیری کریمی دا واسطہ آئی. اللہ انہاں صحابہ دے پیچھے سانو بھی لگا دے.
اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ہی سب تو پہلے جنت دا کنڈا کھلاواں گا آؤ مسلک اہل حدیث دا پیغام سن لو اس منبر دی پکار سن لو میرے بھائی اس تو بعد تو جڑا مرضی میرے تے فتویٰ لگا لویں جڑا مرضی میری جماعت تے فتویٰ لگا لویں ساڈا ایمان اے وے ساڈی محبت اے وے آقا دا شان اے وے کہ کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا آقا پہلے جنتاں نو جاوے ایس جملیاں تو بعد تو گستاخی دا فتویٰ لگا لے میرے تے بے ادبی دا فتویٰ لگا لے تیرا ایمان تیرے نزدیک تینوں مبارک میریاں گلاں مینوں مبارک آ نظرہ غور کر دے چلے جایا جے او کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا آقا پہلے بہشتان جاوے اللہ ذوالجلال دی قسم آدم نہیں جان گے یحییٰ نہیں جان گے شاناں وکھریاں وکھریاں مقام و مرتبے وکھرے وکھرے شعیب نبی دا مقام بڑا ہے آدم علیہ السلام دا مقام بڑا ہے نوح علیہ السلام دا مقام بڑا ہے موسیٰ نبی اللہ نے ڈائریکٹ گلاں کرنے والے مقام بڑا ہے جناب عیسیٰ علیہ السلام اللہ دی روح تے اللہ دا کلمہ شان بہت زیادہ ہے مقام و مرتبے بہت زیادہ نے جناب ابراہیم اللہ دا خلیل اللہ دا دوست مرتبہ اپنی جگہ تے وے پر اوتے سانو شوقت ملے گی تے حبیب مصطفیٰ نو ملے گی اے مقام ملے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام نو ہی ملے گا کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا آقا پہلے جنتان جائے تے دربان جنت اے ارزاں سنائے مینو میرے مولا حکم سی سنایا نہ کولی جنا چر محمد نہ آیا آقا فرمان گے میں جا کے دروازہ کھلواواں گا آگوں آواز آئے گی من انتا من دکل بابا کون ہے کنڈی کھڑکان والا کون ہے دروازے نو ہلان والا دنیا دیاں جنتاں وہندے ہونا اے جی او فلاں موری ہے اون دا دروازہ فلان ڈی ایس پی کھول دے کوئی ایس پی کھول دے کوئی وقت دا حکمران کھول دے کھول دے ہونگے تیرا ڈی ایس پی کھولتا ہوئے گا تیرا ایم این اے کھولتا ہوئے گا مینو رب کبریائی دی قسم اسی اس جنت جانا ہی کوئی نہیں اسی تو اس جنت جانا ہے اور جندہ دروازہ کھلانا ہے تے آمنہ دے در یتیم نے کھلوانا ہے آقا فرمان گے میں جا کے دروازے نو دستخ دواں گا اگوں آواز آئے گی من انتا من دکل بابا آقا فرمان گے آنا محمد صلی اللہ علیہ وسلم اگوں میرے آقا فرمان گے میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان گے میں محمد میں آمینہ دا جایا میں محمد درود دی آواز نہیں آ رہی صلی اللہ اور جنہاں نو آمینہ دے لال علیہ السلام دی ذات تے بھروسہ ہے کہ انہیں جنت دا دروازہ کھلوانا ہے کسے اور نے نہیں کھلوانا آکھو صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر جنت دا دروازہ کھلان گے تے آکھن گے کی اور میں محمد میں آمینہ دا جایا اور جلدی دروازہ جنت کو لو میں امت نال لے آیا
کیسا سہانا موسم ہوئے گا، کیسیاں بہاراں لگیاں ہون گیاں، موت تو بعد جنت مل جائے گا۔ اللہ دے پاک پیغمبر سب تو اگے ہون گے، سجے ابو بکر، کھبے عمر فاروق، پیچھے صحابہ دی جماعت۔ اس طرح قرآن نے نقشہ بیان کر دیتا ہے، وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ اللہ دی جنت دے وچ جانا ہی جانا ہے۔ میرے بھائی غور فرماؤ، کیسا موسم ہوئے گا، کیسیاں بہاراں لگیاں ہوں گیاں نا کہ باغ جنت میں محمد مسکراتے جائیں گے صلی اللہ باغ جنت میں محمد مسکراتے جائیں گے، پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے، پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جنت جانا ہے، گروہاں دے گروہ جنت جان گے، حاجیاں دیاں جماعتاں، اے کاریاں دیاں جماعتاں، تہجد گزار لیتا جنت جان گے۔ سبحان اللہ، اللہ رب العزت دا ڈر رکھن والے جنت جان گے۔ جدو جنت جان گے نا اگو آوازاں آن گیاں سلام علیکم سلام علیکم، اور تواڈے تے سلامتیاں ہون، تواڈے تے رحمتاں ہون، تواڈے تے برکتاں ہون، طبتم فادخلوها خالدین، جاؤ جنت داخل ہو جاؤ، ہمیشہ ہمیشہ رہنا تے جنت دے وچ ہی رہنا ہے۔ کوئی ڈانگاں نہیں وجن گیاں، کوئی جتیاں نہیں وجن گیاں، جنت جانا ہے، سلام ہی سلام ہون گے، سلام ہی سلام ہون گے۔ میرے آقا فرماندے نے جنت جانا ہے تے بابے آدم دا قد لے کے جانا ہے، کوئی 90 فٹ قد جناب آدم علیہ السلام دا لے کے جانا ہے، 60 ہاتھ قد حضرت آدم علیہ السلام دا لے کے جانا ہے۔ آواز ہوئے گی داؤد نبی دی، حسن اللہ عطا کرے گا جناب یوسف علیہ السلام دا، اور مٹھری آواز ہوئے گی تے اخلاق آمینہ دے در یتیم دا ہوئے گا۔ ایڈا سونا اچا لما بندہ جدو جنت جائے گا، اللہ ذوالجلال دی قسم کنا پھبدا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ کیسا موسم ہوئے گا۔ فرماندے ہو جنت جندے وچ ہمیشہ جوانی، بڑھاپا آنا ہی نہیں، بڑھاپا آنا کیوں، بڈھیاں ہونا، اے چٹے آ گئے نے لوشن لا لو جی، چٹے آ گئے نے اے جناب داڑھی نو رنگ لو جی، مہندی لا لو جی، اے کجاب لا لو جی، کچھ بہت لا لو، اے جناب منڈا شنڈا لگے بندہ، ویسے بھی جناب کئی داڑیاں منانو پھرتے نے، لو یہ جو بندہ واہ پپو شپو لگ رہا ہے۔ جنت جانا ہے میرے بھائی، جنت جانا ہے تے جنون جوانی ہوئے گی جناب عیسیٰ نبی دی، 33 سال دا نوجوان اللہ دی جنت دا حقدار بن جائے گا۔ اللہ اکبر، اللہ فرماندے نو جنت جندے وچ ہمیشہ جوانی، جندے وچ مچھلی دی پہلی مہمانی۔ کیوں جی پانی تو نہیں منہ چ آ رہا؟ اللہ دیا نعمتاں نے نا، دعا کرو اللہ جنت نصیب فرما دے۔ اور جنت جندے وچ ہمیشہ جوانی، جندے وچ مچھلی دی پہلی مہمانی، اور جنت جندے وچ حوراں
مسروراں جندے وچ مٹھیاں تے تازہ کھجوراں او جنت جندے وچ پھل میوے لکھاں ہزاراں او جنت جندے وچ پھل میوے لکھاں ہزاراں او جندے وچ چل دیاں دودھ دیاں نہراں او جنت جندے وچ سونے چاندی دے برتن آکو سبحان اللہ او جنت جندے وچ سونے چاندی دے برتن وا سبحان اللہ قسمتاں والے برتن اے اپنی اپنی قسمت دا سودا فمن زوزیا عن النار وادخل الجنہ جڑا بندہ جہنم دے عذاباں کولوں بچ گیا جہنم دی اگ کولوں بچ گیا جہنم دے انگاریاں کولوں بچ گیا اللہ دی جنت دے وچ داخل ہو گیا فقد فاز او بندہ کامیاب ہے او بندہ کامران ہے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اے دنیا دی زندگی دھوکھے دا سامان ہے اللہ رب العزت نے تینوں اے ہاتھ عطا کیتے نے تینوں اللہ رب العزت نے زبان عطا کیتی ہے اے پاؤں عطا کیتے نے سوچن واسطے دماغ عطا کیتا ہے اے ساریاں نعمتاں نو اپنے سامنے رکھ اس مالک دا شکریہ ادا کردا چلا جا اور سب تو بڑی نعمت اللہ نے سانو مسلمان بنایا ہے تے مسلماناں دے گھراں وچ پیدا کیتا ہے اللہ نے سب تو بڑا انعام کیتا ہے کہ اللہ نے سانو توحید پرست بنایا ہے اللہ سانو ایسے تے زندہ رکھے اور ایسے تے اللہ ایمان دی دولت عطا فرما کے موت نصیب فرما دے میرے بھائی اے ہوئی زندگی اصل کامیابی زندگی ہے اللہ مینوں توانوں کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے والا بنائے جنہ احباب نے اے پروگرام بنایا ہے محترم بھائی عرفان اینا دے والد محترم اور دیگر بھائی محمد طارق محمود رحمانی صاحب اور دیگر بھائی محمد بلال انصاری اینا دے رفقا جنہ نے بڑی محنت دے نال اس پروگرام نو انقدار پذیر کیتا ہے اللہ تعالیٰ اینا دیاں محنتاں اللہ اینا دیاں کوششاں نو اپنی رحمت نال قبول فرما کے ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنائے حلیمہ میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جھولندی رہیے یا ربی اب کی لنا محمد یا ربی اب کی لنا محمد سنی لوریاں تو سنندی رہیے یا ربی اب کی لنا محمد لباں اتے لب رکھ کے تے گد گدا کے لباں اتے لب رکھ کے تے گد گد گدا کے اے غوجے نشے بھی پچھندی رہیے یا ربی ابقی لنا محمد یا ربی ابقی لنا محمد انگلی پکڑ کر کے ویرے دے اندر کیا شان ماجی حلیمہ سعدیہ دی انگلی پکڑ کر کے ویرے دے اندر انگلی پکڑ کر کے ویرے دے اندر تو رب دے سجن نو ٹرندی رہیے یا ربی اب کی لنا محمد انگلی پکڑ کر کے ٹھوڈی ہلا کے
کہو سبحان اللہ. انگلی انگلی